السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
ويسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما من دابة في الأرض إلا على الله رزقها قال النبي صلى الله عليه وسلم والذي نفسي بيده لا أنقص شيء ہر قسم دیا حمدہ سناواں بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد درود و سلام آقا دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین امام المذنبین امام الشافعین امام المجاہدین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے حضرات گرامی قدر سب تو پہلے اس مالک دا شکر ادا کریے جس مالک نے زندگی دی اندر دوبارہ ماہ رمضان ماہ سیام ماہ قرآن ماہ انفاق فی سبیل اللہ نو زندگی دی بہار بنا کے ذریعہ نجات بنا کے پھر عطا فرمایا دعا گو کہ اللہ سانو صحیح معنی دے اندر ادا حق ادا کرن دی توفیق عطا فرمائے جنہ سیام کیتا ہے روزے رکھے نے اللہ قبول فرمائے
جڑے نہیں رکھ سکے اللہ تعالیٰ توفیق عطا فرمائے، جنہاں قیام کیتا ہے اللہ قبول فرمائے، جڑے نہیں کر سکے اللہ توفیق عطا فرمائے۔ یہ مہینہ قرآن والا بھی ہے، صیام والا بھی ہے۔ اس مہینے دے اندر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رستے دے اندر خرچ کریا کر دے۔ اس مہینے نو انفاق فی سبیل اللہ بھی کیا جاندہ ہے، آج جو کہ میرا عنوان بھی انفاق فی سبیل اللہ ہے، بڑی ہی توجہ دے نال ایک ایک لمحہ، ایک ایک منٹ، ایک ایک سیکنڈ بڑا ہی قیمتی ہے۔ اگر قیمتی بنا لیا تو ذریعہ نجات بن جائے گی، اگر ضائع ہو گیا اللہ دی عدالت اندر پوچھ ہوئے گی۔ حضرات گرامی قدر، انسان ہے نا، انسان جنہوں اللہ دولت دیندہ ہے، آکڑ ویندہ ہے، متکبرہ ہو جاندہ ہے، بندے نو بندہ ہی نہیں جاندہ۔ اس پیسے روپے دی بڑی گرمی ہے، یہ تیور بدل جاندے نے، حالات بدل جاندے نے، سوچ بدل جاندی ہے، کلام بدل جاندے نے، رویے تبدیل ہو جاندے نے۔ اللہ فرماندے نے جدے تے آکڑیا پھرنا ہے نا، یہ دولت دین والا میں رب العالمین تے صدا واسطے میں تینوں دیتی، یہ صدا نہیں رہنے۔ اور ایدے تے غرور نہ کریں، اے ازمائش ہے، اے دولت ازمائش ہے۔ کسے نو اللہ دے کے ازماندہ ہے، کسے نو اللہ لے کے ازما لیندہ ہے۔ ہر حال وچ دولت کی ہے، ازمائش ہے۔ اور اللہ رب العالمین نے قرآن اندر، کیونکہ رمضان دا پہلا جمعہ ہے، میرا شوق اور ذوق بھی یہ کوئی ہے کہ آج مبارک گھڑیاں اندر میں قرآن زیادہ پڑھا تے پوری توجہ دے نال قرآن نو سماعت فرمایا جے، کیونکہ الا بذکر اللہ تطمئن القلوب۔ وہ بے چین کوئی آیا ہے، بے سکونہ کوئی آیا ہے، بیمار آیا ہے، کوئی دکھی آیا ہے، قرآن نو سنے، اللہ تیرے دکھ دور فرمائے گا۔ آئیے اللہ رب العالمین دا قرآن ہے اور بڑا ہی پیارا مقام ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیجئے، میرے پاک پیغمبر دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشانے۔ اللہ فرماندے نے، قل ان ربی یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له وما انفقتم من شيء فهو يخلفه وهو خير الرازقين۔ قل کہہ دیو سونیو، اعلان فرما دیو، انا بے شک ربی ربی ربی، یار اے لفظ ہی بڑا پیارا ہے، ربی میرا رب میرا رب میرا رب۔ اللہ موقع دے اس ربی لفظ دے بھی جمعہ پڑھاواں گے، لیکن اج دے عنوان تے غور فرماؤ۔ اللہ فرماندے نے، یبسط الرزق لمن یشاء من عباده ویقدر له۔ اللہ فرماندے نے، اسی جنوں چاہیے رزق دے اندر فراوانیاں عطا فرما دئیے، ویقدر له۔ اللہ فرماندے نے، وما انفقتم من شیء فهو یخلفہ۔ فرمایا جدوں چاہیے رزق دے اندر برکت پا کے وسیع کر دئیے، جدوں چاہیے
رزق نو تنگ کر دئیے، پر بندیا کلیا رب العالمین عطا فرما رہے ہیں۔ اللہ آمدے نے جدوں تینوں رزق دیتا جائے، اللہ دے راہ وچ خرچ کرنا تیرا کام ہے، تیرے رزق وچ برکت پانا میں رب العالمین دا کام۔ اور قرآن یہ قرآن اے میری تیری بات نہیں، کیونکہ اللہ رب العالمین نے قرآن نو ہدایت بنا کے بھیجے، لا ریب بے آب کتاب ہے۔ اللہ فرماندے نے وَهُوَ خَيْرُ الرَّازِقِينَ۔ اور آئیے جڑی میں حدیث پڑھی ہے، آمینہ دے لال علیہ السلام نے فرمایا والذی نفسی بیدہ، مینوں قسم اس ذات دی جدے قبضہ قدرت دے اندر میں محمد دی جان ہے صلی اللہ علیہ وسلم، فرمایا لا انقص شیء۔ آج دے خطبے جمعہ دا نا ٹائٹل سمجھ لے آجے، لا انقص شیء۔ آمینہ دے لال نے فرمایا دین والے اللہ دے راستے تے خرچ کرن والے لا انقص شیء، تیرے مال وچ گھاٹا نہیں پوے گا۔ ایک کون کہہ رہے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی قرآن دا ایک اور مقام ہے، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا۔ اے جنیاں بھی مخلوقاں زمین تے جاندار نے نا، انہاں سارے اندر رزق اللہ اندے میرے ذمے، انہاں دا رازق میں ہاں، انہاں دا خالق میں ہاں، انہاں نو دین والا الوہاب میں ہاں۔ میاں جدو رزق دین والا اللہ ہے نا، پھر ایدے تے حکم بھی صرف اللہ دائی چلنا ہے۔ اللہ سونیا اے بندہ تیرے راہ وچ خرچ کر دائی نہیں، اللہ ایدے نال کی بنے گا؟ اللہ جیڑا خرچ کر دے انہوں کی انعام ملے گا۔ اللہ آمدے نے مومن بادیاں نو پیغام سنا دے ہو۔ سورت دا نام سورت المنافقون ہے، 10 نمبر آیت اندر عرشاں والے رب دا پیغام نوٹ کرنا۔ اللہ فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُم مِّن قَبْلِ أَن يَأْتِيَ أَحَدَكُمُ الْمَوْتُ فَيَقُولَ رَبِّ لَوْلَا أَخَّرْتَنِي إِلَىٰ أَجَلٍ قَرِيبٍ فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ اللہ فرماندے نے مال خرچ کر، کیڑا مال؟ اللہ آمدے نے جیڑا تینوں اسی عطا کیتا۔ پتہ چلیا رازق کون ہے؟ جیڑا مال بینک بیلنس تیرے کول موجود ہے نا، ایک کاراں کوٹھیاں انہاں سارے آمدہ رازق خالق مالک کون ہے؟ عطا کرنے والا کون ہے؟ اللہ، صرف اللہ اور کلہ۔ اللہ فرماندے نے وَأَنفِقُوا مِمَّا رَزَقْنَاكُمْ، اللہ آمدے نے جڑا مال دیتے نا میرے راہ وچ خرچ کر، من قبل ان یأتی احدکم الموت، ایدے تو پہلے وقت آ جائے۔ کیڑا وقت ہے؟ جدو پنڈلی نل پنڈلی چمڑ جائے گی، انج ہنسلیاں دے وچ جان پس جائے گی، بندہ ترلے لوے گا، منتاں کرے گا، اے
یأتی احدکم الموت فیقول ربی لولا اخرتنی الی اجل اج مومنا بادیو تہاڈی مسجد وچ اے قرآن دی آیتاں پڑھ کے سنائیاں جا رہی ہیں، لیکن ایک وقت آن والا ہے جدوں موت قریب آ جائے گی، بندہ موقع تلاش کرے گا، مہلتاں منگے گا۔ عرشاں والے رب نے نقشہ کھینچیا ہے، آکھے گا اللہ مولتاں دے دے، موقع دے دے۔ اللہ کیتے موقع مل جانا، جیڑا مال میں جوڑدا رہیا، ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا، جیڑے مال نال میں پیار کردا رہیا، یحسب ان مالہ اخلدا، میں جوڑ جوڑ کے گن گن کے رکھدا رہیا، میرے اوکھے ویلے کم آ جائے گا، میری زندگی دے 4 سال سکون نال لنگ جان گے۔ عرشاں والا رب آندا کہ جدوں تم مال نال پیار کرن لگیا سی نا، ادوں میری آزمائش تیرے تے آ پہنچی ہے۔ بندہ آندا اللہ مہلتاں دے دے، موقع دے دے، ربا سونیا میں تیرے راہ وچ خرچ کراں گا، سارا مال میں تیرے رستے اندر دے کے فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ۔ ادو عقل آئی، ادو عقل ٹکانے آئی جدوں موقع ہی موک گئے، جدوں ساہ ہی ٹوٹ گئے، جدوں ساری زندگی تیرے کنا دے وچ قرآن دیاں آیتاں آ کے ٹکراندیاں رہیاں، گریبان تو پکڑ کے قرآن دیاں آیتاں چنجوڑ دیاں رہیاں، پر دنیا دا مال ایدی محبت انسان دے وچ آ گئی ہے۔ آمینہ دے لال فرماندے نے جیڑا بندہ دنیا دے مال دا پجاری ہے، ہلاک ہو گیا ہے، تباہ ہو گیا ہے، برباد ہو گیا ہے۔ ویر جی دی تباہی دے اعلان آمینہ دے لال کر دینے پہ اج ویکھیا نہیں سوشل میڈیا تے وینا ہے، انج باپ دی میت پئی ہے جنہ پتراں واسطے کماندا رہیا، او میت دے انگوٹھے پھڑ پھڑ لگا رہے نے۔ اج ویکھیا نہیں باپ دی میت گھر وچ پئی ہے، دوویں بھرا آپس وچ گریبان پکڑ دینے پہ اے میرا میرا کردہ انسان قبرستان پہنچ گیا۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون۔ جوڑ میاں جوڑ پاویں لکھ تے کروڑ، جوڑ میاں جوڑ پاویں لکھ تے کروڑ، تیرے کھان والے ہور تینوں قبر وچ پان گے، تیرے بہناں تے پرا بہ کے کرن گے سلام، تیری بیوی دا نکاح کتے ہور پڑھان گے۔ اے ہوئی ان دنیا دا مال۔ آئیے لوگوں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر دے اللہ دے قرآن دی بارش ہے۔ اللہ فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شیء فإن اللہ بہ علیم۔ پہلا نکتہ سمجھے آجے نا،
کہ رازق اللہ ہے، رزق دینے والا اللہ ہے، اے اللہ نے رزق دیتا ہے، اللہ نے آزمائش بنا دیتا ہے، میرے راہ وچ خرچ کر کے میرا محبوب بندہ بننا ہے، یا دنیا دا درم و دینار پاؤنڈ پیسہ روپیہ ایڈا بندہ بن جان، بہت بڑی آزمائش ہے۔ آئیے لوگوں دوسرا نقطہ نوٹ فرمانا، اللہ رب العالمین فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شیء فإن اللہ بہ علیم۔ اللہ فرماندے نے جیڑی تینوں چیز سب نالو زیادہ محبوب ہے، جیڑی تینوں سب نالو زیادہ پیاری ہے، اس چیز نو اللہ دے راہ وچ خرچ کر۔ کل ہی میں تفسیر ابن کثیر اندر پڑھیا، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ آمدے نے جنوں میں اس آیت نو پڑھیا نا، لم تنالوا البر حتی تنفقوا مما تحبون، مومن آباد مومنا اج تمہیں قرآن دی آیت سنی ہے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ نے بھی پڑھی ہے، فرمایا جدوں میں اس آیت نو پڑھیا میں نظراں دورائیاں، مینوں سب نالوں زیادہ محبوب چیز کیڑی ہے؟ اینج جائیداد تے نظراں، اپنے مال و زر تے نظر دوڑائیے، مینوں پتہ چلیا میری لونڈی ہے نا مینوں سب نالوں زیادہ محبوب ہے۔ اے رومی کنزیر نامی جیڑی لونڈی ہے نا، اے مینوں بڑی محبوب ہے، بڑی پیاری ہے۔ میں جدوں پڑھیا لم تنالوا البر حتی تنفقوا مما تحبون، اللہ آمدن سب نالوں زیادہ محبوب چیز، یعنی کہ پتہ چلیا اللہ تیرے نال سودا کر رہے نے۔ اللہ جی کیڑا سودا ہے؟ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ آج قرآن زیادہ پڑھنا ہے اور سمجھو ترجمہ قرآن دی کلاس ہے، اے میری تیری بات نہیں بلکہ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے نازل ہونے والا رب دا کلام ہے۔ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ مومن آبادیاں نے روزے رکھے نے، رات دا قیام کر دے نے، اللہ فرماندے نے کی چاہتے ہو؟ اللہ تیری رحمت چاہنے ہیں، جنت دا داخلہ چاہنے ہیں۔ اللہ فرماندے نے سوکھا ہی بڑا ہے، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ أَنفُسَهُمْ وَأَمْوَالَهُمْ، اپنی جانا تے مال لے کے آ جاؤ، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةَ، جنت میرے کو لے لو۔ اللہ جی روزہ رکھے ہے، اللہ اس جسم دی قربانی دے دیتی ہے، اللہ آمدے نے مینوں تیری قربانی بڑی پیاری ہے۔ ہن کتے انفسہم و اموالہم، اے مال بھی لے کے آ جانا جدے نال تو بڑا پیار کرنا ہے۔ اللہ سونے ہم دنیا دے مال نال کنوں پیار نہیں، اللہ آمدے نے میرے بندیا اے دے نال محبتاں نہ کر، اے دے نال پیار نہ کر۔ اللہ سونے کیوں پیار نہ کریے؟ فرمایا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ،
फरमाया धोखे दा समान ही जिदे नाल तू प्यार करना है अज जोड़ जोड़ के रखेगा, दुनिया तू टुर जाएगा ना, एक कोई माल तेरे वास्ते वबाले जान बन जाएगा। अल्लाह फरमांदे ने बंदिया लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून। हजरत अब्दुल्ला इब्ने उमर रज़ी अल्लाह तआला जिस वक्त इस आयत ते पहुंचे अखां डुल पईयां, इंज अपनी बड़ी महबूब लोंडी नूं बुलाया, इस आयत नूं पढ़दे जा रहे ने, नाले आंदे ने जा मैनू तेरे नाल बड़ा ही प्यार है, मैनू तेरे नाल बड़ियां ही मुहब्बतां ने, पर की करां जदों मैं कुरान दी आयत पढ़ना वा मेरे रब दी अजमाइश आ गई है। हुण या रब दी मुहब्बत ते तेरी मुहब्बत गालिब होएगी या तेरी मुहब्बत ते मेरे रब दी मुहब्बत गालिब होएगी। आंदे ने हो नहीं सकदा बंदा मोमन होए ते किसे दी मुहब्बत रब दी मुहब्बत ते गालिब आ जाए। जा मैं तेनू आजाद कर दिता है। नाले आंदे ने मेरे यारो अगर अल्लाह कहे ना कि जड़ी जड़ी चीज मेरे रस्ते विच दी है कोई वापस लेना चाहे ते ले लवे, मैं अल्लाह कोलों इस लोंडी दा मुतालबा करा, इतनी मुहब्बत मैनू इहदे नाल। लेकिन लम तनालुल बिर्रा हत्ता तुनफिकू मिम्मा तुहिब्बून। आंदे ने मैनू कुरान दी आयत पढ़ के ना बड़ा ही इश्तियाक होया, अल्लाह आसमान ते आ गए ने, हुण हर चीज कुर्बान कर देनी है। आसमान वाल निगाहां उठा के आंदे ने, अल्लाह दिलां दे भेत दे तू ही जानना ना। अल्लाह अपने सब नालों महबूब चीज नूं कुर्बान कीता है। मियां अज तेरे ते भी अजमाइश दियां कड़ियां ने, जदों कोई ऐलान हो जाए ना, कोई सफीर आ जाए, कोई फकीर आ जाए, कोई साइल आ जाए ना, तेनू आके कहे ना यार अल्लाह वास्ते दे दे, मियां सोचिया कर तेरे मेरे नसीब दे के आ कहने अल्लाह ने नेकी तोड़ के तेरे दरवाजे ते आन पहुंचा देती है। वरना नेकी किथे लभदी? नसीब वाले मुकद्दर वाले जिन्होंने अल्लाह नेकी दी तौफीक अता फरमा दे। यार जरा तवज्जो फरमाया जे अजकल दे दौर दे अंदर एक और बड़ा हवा है कि जनाब कईयां दा काम ही होई है, आए दिन सवाल करते रहंदे ने, आए दिन मस्जिद विच ऐलान होंदे रहंदे ने। हजरत अब्दुल रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला अन रावी आंदे ने मैं आमीन आंदे लाल अलैहिस्सलातु वस्सलाम को सुने मेरे पाक पैगंबर सलातो वसलाम ने फरमाया जिदों अल्लाह ने शैतान नूं दुदकार दिता है ना, शैतान ने आख्या मैं मालदार बंदे ते तीन तरह के हमले करांगा। मोमना बादिया अज दे जुमे दे अंदर इस हदीस नूं तू समझ जाए, अल्लाह दी कसम मैनूं वाकई फी सबीलिल्लाह समझ आ जाएगी। तेरा मेरा खुला दुश्मन कौन है? ऐ शैतान दुश्मन है ना, इस दुश्मन ने चैलेंज किया है मैं मालदार बंदे दे तीन तरह के हमले करांगा। पहला हमला मैं दुनिया की दौलत का इतना हरीस बना दवांगा, बंदा सुबह उठेगा माल माल ही करता रहेगा, शाम सोएगा कारोबार कारोबार ही करता रहेगा। मैनू अपनी पा देंगा, ये आखेगा मेरे को आंदा है आई जाए, जिदा दा भी आंदा आए, इनू लालच वधदी जा रही है। बल्कि अज 1400 साल बाद न एक नारा उठा न दिल मांगे और अल्हाकुम तकासुर, एदा तर्जमा देखो ये दिल मांगे और ये दिल मांगे और ए दिल ना
اور دی رٹ لگاوندا ہے آندا ہور آ جائے ہور آ جائے آمینہ دے لال نے ایویں نہیں سی فرمایا بندے نو اللہ نے حریص بنایا ہے اے دے کول سونے دی ایک کان آ جائے اے دوسری دی لالچ کرے گا بندہ جن قتل الانسان ما اکفرا اے بندہ ہے ہی نہ شکر ہے بندہ کتھے راجدا ہے اے شیطان دا حملہ جے شیطان دا وار جے انہیں دنیا دی دولت دی لالچ اتنی پار دیتی ہے بندے نو سمجھ ہی نہیں آندی اور دوسرا حملہ شیطان دا آمدہ جنہوں اللہ نے دولتاں دے دیتیاں نا جنہوں اللہ نے مال و زر دے دیتے نا دوسرا حملہ میرا کی ہوئے گا جدوں کوئی حق تے اعلان ہوئے گا مستحق کوئی آکے سوال کرے گا اوتھے میں وسوسے پا کے نہ انہوں خرچ نہیں کرن دے آنگا ایدہ پیسہ میں جناب غلط رستیاں تے لگواواں گا غلط رستیاں تے خرچ کراواں گا میاں جان میں نا آج تیرے میرے امام دا تقاضا آج ویا آ جائے آج شادی آ جائے رسم و رواجاں تے لکھاں روپے اڑا دیتے آج مسجد دا پکھا خراب ہو جائے نا مسجد دی لائٹ خراب ہو جائے نا آج کوئی یتیم آ کے دروازہ کھڑکا دے آج کوئی مسکین آ کے تیرے کو سوال کر لے اسی ڈانٹ دینے الٹا تبصرے شروع کر دینے اینا دا کامی کوئی میاں نہیں آج تیرے میرے تے شیطان دا حملہ ہے آمینہ دے لال علیہ السلام فرمان دینے اے شیطان آمدے میں تیسرا حملہ کی کرانگا میں دنیا دے مال دی محبتی نہیں پیدا کر دیانگا بندے دا دل کرے گئی نہیں میں اللہ دے راہ وچ دے دیاں آمینہ دے لال نے ایویں تے نہیں سینہ فرمایا جیڑا بندہ بڑھا ہو جائے نا ضعیف ہو جائے جنہیں جنہیں عمر کٹ دی جان دی ہے ایدی زندگی وقت دی جان دی ہے ایدے وچ دو چیزاں دی لالچ آ جان دی ہے اے دو چیزاں دی ڈیمانڈ بڑی کر دے ایک مینوں موت نہ آئے میری زندگی 4 سال اور ود جائے دوسری خواہش کر دے میرے کول پیسہ نہ مکے پیسے نو بڑی گن گن کے رکھ دے پیسے نو بڑا سنبھال کے رکھ دے میاں کدی سوچیا کر جیڑا سوال کرنا ہے اے یتیم ہے اے غریب ہے اے مسکین ہے اے تے مرضیاں میرے اللہ دیاں سینان اگر اللہ منو غریب بنا دیندہ انہوں امیر بنا دیندہ میں رب دا کی کر لینا سی اے تے مرضیاں میرے اللہ دیاں میں اے تے تقسیم میرے اللہ دیئے وَمَا مِن دَابَّةٍ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا اور صاحب دلوی ترجمہ کر اٹھیا آمدے نے کتے گزر مطابق بھی بہت مشکل او کتے اگے ورتان دے چھڑدا مومنہ بادیا مرضیاں میرے اللہ تقسیم میرے اللہ دی او کتے گزر مطابق بھی بہت مشکل کتے اگے ورتان دے چھڑدا او کتے پاٹیاں ٹاکیاں بدن اتے او کتے ریشم گل پانو دے چھڑدا بولو کون دیندہ ہے اللہ دین والا ہے اللہ دیاں امانتاں اللہ دے راہ وچ خرچ کرنا او کتے پاٹیاں ٹاکیاں بدن اتے کتے ریشم گل پانو دے چھڑدا او نہ دے تے چاندی دی چھاپ کدرے کتے سونا خندان نو دے چھڑدا او بڑا باپ شعیب تے
पुत कोई ना, पईयां तियां बकरियां चार दियां, वाला शुएब दा नहीं सी जी करदा, चखे लज़्ज़तां इस बहार दियां, पर ओनू कौन पूछे तू की करना, पर ओनू कौन पूछे तू की करना, इते मर्जियां मालिक मुख्तार दियां, मर्जियां मालिक मुख्तार दियां, तिल कल अय्यामो नुदाविलुहा बैनन नास। आइए लोगों वक़्त कलील बात समझा जावा। आमीन नाम दे लाल जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे महबूब फरमांदे ने जेड़ा बंदा अल्लाह दे राह विच खर्च कर देना, मथे ते तरेरियां नहीं पांदा, बड़े शौक ते ज़ौक नाल खर्च कर दे, कल कयामत दा दिन होएगा ना, अल्लाह दे अर्श तो इलावा साया कोई नहीं, हर बंदा मारे फिर दे। आमीन नाम दे लाल फरमांदे ने ए सदका करने वाला, ज़कात देने वाला, खैरात करने वाला सखी बंदा अपने सदके दे साए दे थले होएगा, हत्ता के अल्लाह दी अदालत विच पहुंच जाएगा। आइए लोगों पता चलिया अल्लाह दे राह विच खर्च करने वाला बंदा कल कयामत दा दिन होएगा, औखा नहीं होएगा। आमीन नाम दे लाल सलातो व सलाम ने फरमाया नबी दा एक परवाना इंज मर गए बिस्तर ते लेटे आए, बड़ी बीमारी है, इंज चल नहीं सकते बगैर सहारे तो, दरवाजे नाल रस्सी बनी है, रस्सी नाल इंज घिसट के दरवाजे ते पहुंचते ने, एक साइल सदका देंदे ने। पुत्र ने आख्या अब्बा जी मैनू दे दिया करो मैं पहुंचा दिया करा, बाप दियां अखां ही डुल पईयां, आंदे ने पुत्रा इहदे अंदर कोई शक नहीं, जवान बेटे बाप दे बुढ़ापे दा सहारा हुंदे ने, पर पुत्रा मैं आमीन नाम दे लाल कोल सुनिया जेड़ा बंदा अपने हाथ नाल सदका कर दे कल कयामत दा दिन होएगा, अल्लाह रब्बुल आलमीन इस सदके दी वजह नाल इस बंदे ते जहन्नम नू हराम करके जन्नत नू वाजिब कर दे। पता चलिया जहन्नम हराम हुंदी किदे नाल? अकीदा तौहीद वाला बंदा सदका करे, हलाल कमाई वाला सदका करे, अल्लाह दे राह विच खर्च करे। और अल्लाह दी कसम मोमनाबाद दे मोमनो तुहाडे कोल कोई आए ना सवाल करने वास्ते खुश हो जाया कर, जिन्नी अल्लाह ने तौफीक दी देख के आसमाना वाल चेहरा उठा के कह दिया कर लन तनालुल बिर्रा हत्ता तुनफिकू, अल्लाह मैं महबूब चीज तेरे राह विच दी है। अकीदा की है वल्लज़ी नफ्सी बियदी ला अनकुस शैय। आमीन दे लाल ने फरमाया ना तेरा माल नहीं कटेगा, तेरे माल विच घाटा नहीं आएगा, अल्लाह बरकतां ता फरमा देंगे। आमीन दे लाल सलातो व सलाम दी दूसरी हदीस लोगो जेड़ा बंदा सदका कर देना, जेड़ा बंदा अल्लाह दे राह विच खर्च कर दे, ओ बीमारो आओ कुलिया पल्ले बन के ले जाओ, दुखियो कुलिया पल्ले बन के ले जाओ। जिदों परेशानी आए, जिदों बीमारी आए, जिदों दुख आए ना, इंज जेब विच हाथ मारिया करना, इंज निकाल के अल्लाह दे राह विच खर्च कर दिया कर। लोगो बीमारी है ना, सदके दी वजह तू अल्लाह इस बीमारी नू दूर करके शिफा ता फरमा दे।
اور کوئی بیمار ہے ڈاکٹر نے لا علاج کہہ دیتا ہے، او دا علاج اللہ دے راہ وچ صدقہ کرے، اللہ دے راہ وچ خرچ کرے۔ جیڑا بندہ شوق نال اللہ دے راہ وچ بڑھ چڑھ کے صدقہ کرتا ہے، اللہ تعالیٰ انہوں ہر دکھ تکلیف بیماری تو محفوظ فرما لیندہ ہے۔ عادت بناؤ، عادت۔ حضرت جی جویں نماز ضروری ہے نا ایویں صدقہ بھی ضروری ہے۔ اللہ دے راہ وچ خرچ کرن دی عادت بناؤ، بچیاں دی تربیت کرو۔ بیٹا صبح دا آغاز صدقے دے نال کرے آجے، پاویں 1 روپے 5 روپے پاویں 10 روپے جنی توفیق دیتی ہے، عادت بناؤ صبح دا آغاز صدقے دے نال اور شام اختتام دن دا کریے تے اللہ دے راہ وچ خرچ کرن دے نال کریے۔ اور آئیے آخری باتاں، تیرے میرے پاک پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دلال فرماندے نے، اللہ رب العالمین دا قرآن ان اللہ لا یحب کل مختال فخور، اللہ تعالیٰ اس بندے نال پیار نہیں کر دے، اللہ تعالیٰ اس بندے نال محبتہ نہیں کر دے جیڑا بندہ بخیل ہے، جیڑا بندہ کنجوس ہے۔ میرے محبوب نے فرمایا روزانہ صبح ہوندی ہے آسمان تو 2 فرشتے زمین تے آندے نے، آ کر کے کی کر دے نے، دعا کر دے نے اللہ جنہیں تیرے راہ وچ خرچ کیتا اللہ او دے کاروبار وچ برکتاں عطا فرماؤ، او دے رزق وچ برکت عطا فرماؤ، اللہ او دے رزق وچ فراوانیاں عطا فرماؤ۔ لوگوں اگر بندہ بخیل ہے نا، بندہ کنجوس ہے نا، او دے واسطے بد دعا کر دینے۔ بد دعا کرن والے کون نے؟ اللہ دے نورانی فرشتے۔ انہاں نوں بھیجن والا کون ہے؟ رب العالمین۔ انہاں دیاں ڈیوٹیاں لگان والا کون؟ رب العالمین۔ اے بد دعا کر دینے نا، اللہ اس بخیل بندے دے مال نو اور تنگ کر دے۔ یار جان دے ہونا جیڑا بندہ بخیل کنجوس ہے کدی بیماری تے پیسے لگ جاندے، اللہ تعالیٰ کسی نہ کسی بہانے تے پیسے لگوا دیندے نے اور دس دینے میرا رب دس دے بندیا جس دولت نال تو پیار کرنا ومل حیات الدنیا الا متاع الغرور۔ اے دھوکے دا سامان ہی تینوں دھوکا دے جان والا ہے، صدا تیرے کول نہیں رہ جان والا۔ لوگوں آئیے ہن خطبہ جمعہ دا نچوڑ سن کے لے جاؤ۔ جیڑا بندہ اللہ دے راہ وچ خرچ کردا ہے او دی موت بڑی سوکھی ہے، خاتمہ بالخیر ہے۔ جیڑا بندہ اللہ دی راہ وچ خرچ کردا ہے بیماری دکھ تکلیف تو بچ جاندا ہے۔ جیڑا بندہ اللہ دی راہ وچ خرچ کردا ہے اے صدقہ قبر دے عذاب دے اگے ڈھال بن جائے گا۔ جیڑا بندہ اللہ دی راہ وچ خرچ کردا ہے قیامت والے دن اے کوئی صدقہ او دا سایہ بن جائے گا۔ جیڑا بندہ اللہ دی راہ وچ خرچ کردا ہے اللہ تعالیٰ اس صدقے دی وجہ تو اپنے عرش دا سایہ نصیب فرمان گے۔ جیڑا بندہ اللہ دی راہ وچ خرچ کردا ہے اللہ دے محبوب بندیاں وچ اپنا نام لکھوا دیندا ہے۔ جیڑا بندہ اللہ دے راہ وچ خرچ کردا ہے اللہ جہنم تو آزادی دے کے میرا مالک جنت دا مالک بنا دیندا ہے۔ اور جیڑا بندہ بخیل ہے کنجوس ہے اللہ دے راہ وچ خرچ نہیں نہ کردا او دے واسطے فرشتے بد دعا کر دینے۔ میرے نبی نے ہلاکت دا اعلان کیتا ہے، تباہی دا اعلان کیتا ہے۔ بندہ دکھاں چ رہے گا، پریشان ہی رہے گا۔ بندہ جڑا ہے نا پھر کوئی نہ کوئی بیماری اندر مبتلا رہے گا، کوئی نہ کوئی آزمائش اندر، او دی موت بھی اوکھی ہے، قبر اندر بھی عمل لے جائے گا، نہیں تے ٹال کوئی نہیں ہوئے گی۔ حشر ویلے بھی کی حالتاں ہون گیاں۔ یہ ساریاں چیزاں نو مد نظر رکھو اور اج دے جمعے اندر شوق تے ذوق پیدا کرو، دل اندر وعدہ کرو۔ اللہ آج اسی قرآن سنیا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، وعدہ کرو آج مبارک گھڑی اندر اللہ
اج دے بعد کوئی سائل خالی نہیں جائے گا انشاءاللہ۔ اللہ اج دے بعد کوئی اعلان ہوئے شوق اور ذوق دے نال، بڑی محبت دے نال، محبوب چیز اللہ تیری محبت دے اندر قربان کر دے گے۔ اللہ تعالیٰ تہاڈیاں اس نیتاں نو قبول فرمائے۔ اللہ تعالیٰ ساڈے کول انج دے کام لوے جنہاں کماں تے میرا رب ساڈے نال راضی ہو جائے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین۔